الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم.
بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اذا نودی للصلاۃ اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ اے ایمان والےو، اے مومنو، ایمان دا دعویٰ کرن والےو، جدوں تانوں جمعے واسطے بلایا جائے، اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، جمعے دی نماز واسطے آواز لائی جائے، فاسعوا الی ذکر اللہ، اس وقت دوڑ لا دیو، جلدی جلدی اللہ دے گھراں والے آ جاؤ، وذروا البیع، اپنی دکاناں بند کر کے آ جاؤ، اپنے کاروبار بند کر کے مسجد دی طرف آ جاؤ، جدوں تانوں جمعے واسطے بلایا جائے۔ اور اس تو وڈی تجارت کوئی نہیں، جمعے تو بعد اپنے کاروبار دی طرف نکل جانا، میں رزق حلال دے دروازے کھول دیواں گا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ درود پاک کثرت دے نال پڑھو، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ دوستو بزرگو، اللہ سبحانہ نے اس مقام تے ایمان والیاں نو، مومناں نو اللہ پاک نے نا اے حکم فرمایا ہے کہ جمعہ پڑھناؤ تے ٹائم نہ لاؤ۔ کئیاں بندیاں نے اونا دا ذہن ہی ہوندہ ہے فلانی مسجد جمعہ پہلے پڑھیا جاندہ ہے تاکہ آگے ٹائم نال دکان کھول لئیے، کاروبار اندر 2 منٹ نہ لیٹ ہو جائی۔ اللہ سبحانہ نے اپنے آخری پیغمبر جناب محمد گونج پا دیو صلی اللہ علیہ وآلہ وسلم نو، جڑا جمعے والا دن دے چھڑیا ہے نا، آپ سرکار اپنے یارانو کہندے سن اسی آئیں تے ساریاں تو بعد دیاں،
لیکن میری امت شان اور فضیلت ساریاں امتاں نالوں زیادہ لے گئی ہے۔ اے یہود و نصارا دی اے سازش جدوں بھی لکھے جان گے نا دن پہلے ہفتہ لکھیا جائے گا، لیکن شرعی طور تے پہلے ہفتہ نہیں، پہلے جمعہ دا دن ہے۔ یہودیاں نو اللہ پاک نے ہفتے والا دن دیتا ہے اور عیسائیاں نو اللہ سبحانہ نے اتوار والا دن دیتا ہے تے اپنے محبوب نو اپنے نبی دی امت نو جمعے والا دن دے چھڑے ہے۔ اور اس دن دی فضیلت اس لحاظ نال بھی زیادہ ہے، کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جس دن اللہ سبحانہ نے آدم علیہ السلام نو اپنی قدرت دے ہتھاں نال اللہ نے بنایا ہے او جمعے والا دن سے۔ آدم علیہ السلام نو جس دن اللہ پاک نے اپنی قدرت دے ہتھاں نال گن کے بنایا ہے او جمعے والا دن ہے۔ اور جس دن آدم علیہ السلام جنت جو زمین تے آئے سن او بھی جمعے والا دن سے۔ اور جس دن آدم علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر ہاتھ چوک کے التجا کی تھی، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اور جدو اللہ نے آدم علیہ السلام نو اللہ نے معاف کیتا ہے او بھی جمعے والا دن سے۔ کائنات دے سردار پیغمبر جناب محمد، بولو بولو، کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ سرکار میری سرکار دا فرمان سن لو۔ نبی علیہ السلام نے فرمایا جمعے والے دن سمندران دے جڑے پانی نے صبح تو لے کے شام تک اینا سمندران دے اندر اے سمندر دا پانی بھی ڈولے کھا رہا ہوندا ہے، ڈر رہا ہوندا ہے۔ اس واسطے کہ جدوں اسرافیل نے پھوک مارنی ہو بھی دن جمعے والا ہونا ہے، سمندر ڈری جاندے نے کتے اسرافیل پھوک نہ مار دے، کتے ساڑے پانی نہ اڑ جان۔ سمندران دا پانی ڈری جاندا ہے، ایک نہیں ڈردا انسان نہیں ڈردا، اور نہیں ڈردا تے جن نہیں ڈردا، جنہاں نے اللہ دے دربار چے پیش ہونا ہے، اور جنہاں نے قیامت دیاں ہولناکیاں ویکھنیاں نے، نہ تے پانی نے جہنم اندر سڑنا ہے، نہ درختاں نے جہنم اندر سڑنا ہے، نہ حیواناں نے جہنم اندر سڑنا ہے، اور جنہ جہنم چے جانا نہیں او جمعے والے دن ڈری جاندے نے، تے جنہاں نو اللہ پاک نے جنہاں دے نال جہنم اللہ نے پڑکا دینی، انہاں نو پرواہی کوئی نہیں، انساناں نو پرواہی کوئی نہیں۔ جمعے والے دن چھٹی ہوندی ہے دکان تو، جمعے والے دن حاجی صاحب آج صبح دی نماز سوتے ہی گزار دیں گے، آج جمعے والا دن
दुकानदार ने अज दुकान नहीं खोलनी, अज सोते आई नमाज गुजार देंगे। सरदार साहब ने अज कारोबार ते नहीं जाना, अज जुमे वाला दिन, अज फजर दी नमाज अज सोते आई गुजार छड़िए। आमना दे लाल सारी कायनात दे सरदार पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आ फरमांदे ने दरख्तां दे पत्ते भी डर रहे होंदे ने। जुमे आले दिन ए दरख्तां दे पत्तियां दे विच भी अल्लाह दा डर तारी होंदा है, किते अज क़यामत ना कायम हो जाए। ए पत्थरां दी अखां च पानी आ रहा होंदा है, अज किते क़यामत ना कायम हो जाए। और जे नहीं डर ते इंसान नूं डर कोई नहीं। जिस वक्त अल्लाह पाक ने इसराफील आखना इसराफील करना च फूक मार दे, आमना दे लाल सारी कायनात दे सरदार पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आ फरमांदे ने उस टाइम जुमे वाला दिन होना है। और जिस टाइम ज़मीन व आसमान दा निज़ाम धर्म बरम हो जाना है। वेंदियां वेंदियां आसमान फटदे जाणगे, और जुमे वाला दिन होना है। और वेंदियां वेंदियां ए पहाड़ उड़ जाने ने, जुमे वाला दिन होना है। और वेंदियां वेंदियां ए समंदर च अग लग जानी है, जुमे वाला दिन होना है। आमना दे लाल दा फरमान है, जुमे वाला दिन अल्लाह पाक ने ए मेरी उम्मत नूं अता फरमा छड़िया। और शाम कोट दे रहने वाले और सारा हफ्ता झूठ बोल के गुजार देना है। अपनी दुकान ते बह के झूठ बोलन दिया है। ए जुमे आले दिन और टाइम नाल आ जाया कर, अजान तो पहले आ जाया कर। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आ फरमांदे ने जेड़ा मेरा उम्मती जुमे दी तैयारी करके गुसल करके मस्जिद दे अंदर आ जांदा है। ए गुसल करना हर मुसलमान बालग ते वाजिब है। जुमे आले दिन हर मुसलमान गुसल करके आएगा। अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु एक रवायत दे मुताबिक अब्दुल्ला बिन अब्बास एक कौन अब्दुल्ला बिन अब्बास ए मुफस्सिर कुरान अब्दुल्ला बिन अब्बास इन्हां दे कोल इराक विचों एक काफला आ गया नाम आके आंदा हजरत सानू ए ते दसो जुमे वाले दिन गुसल करना वाजिब है कि नहीं। हजरत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु ए फरमान लगे ओ आन वाले सुन लो, असल दे अंदर गल ए ओ नबी सलाम दे ज़माने च लोग उन दे कपड़े पाया करते सन, उन दे लिबास पा के मस्जिद दे अंदर लोग जुम्मा पढ़ने वास्ते आया करते सन। चूंकि मस्जिद भी छोटी है। आमना दे लाल सारी कायनात दे सरदार पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आ मिंबर ते तशरीफ फरमा सन। ए सहाबा नूं पसीना आ रहा सी, इन्हां उन दा लिबास पहनिया सी। ए सहाबा नूं पसीना आ रहा सी, इन्हां दे पसीने दी वजह करके ए रश दी वजह करके ए मस्जिद दे तंग होने दी वजह करके निमी निमी पसीने दी बदबू आन लग पई। आ फरमान लगे मेरे सहाबियों सुन लो, जुमे आले दिन खुशबू लगा के आया करो और जुमे आले दिन गुसल करके आया करो। अल्लाह तौफीक देवे नवा कपड़े पा के आया कर। और तेनू ते मैनू जुमे दी परवाह नहीं। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दा फरमान है अल्लाह ताला दे नजदीक ईद उल फितर ईद उल ज़ुहा तो ज़्यादा जे किसे दिन दी फजीलत ते जुमे आले दिन दी फजीलत असी साल बाद ही बस ईद वाले दिन धोते कपड़े नहा के नवा सूट पा लो, जुमे दी परवाह ही कोई नहीं।
سرکاراں دے عید والے دن تو جمعے والے دن دی فضیلت زیادہ ہے، نویں کپڑے پا کے آیا کرو۔ کئی بندے خورے دکان دا شٹر بند کیویں جمعے والے دن کر دے، ٹائم دے ٹائم بھجن گے، ٹائم دے ٹائم آگے چار ٹکرا ماریاں، کئی بندے آلے گھراں چ بیٹھے ہون۔ جمعہ شروع ہونا ہے نا مسجد، اینا ستیاں تاں اٹھنا ہے، اٹھ کے پھر ادوں غسل کرن گے، کپڑے پان گے، اس تو بعد آہستہ آہستہ ٹرن گے، کدو ویکھیا نا خطبہ ختم ہو گیا، جماعت کھڑی ہون لگی، آگے نماز نہیں دیں گے۔ او جمعہ دا ثواب نہیں، او نماز دا ثواب بھی۔ جمعہ زور دی نماز اے پڑھی گئی، جمعہ دا کوئی ثواب نہیں۔ ثواب کیویں ملدا ہے؟ کائنات دے سردار پیغمبر جناب محمد، درود پاک تے پڑھو صلی اللہ علیہ وسلم۔ آپ فرماندے نے جڑا میرا امتی جمعے والے دن غسل کر کے کپڑے پہن کے صاف خوشبو لگا کے کروں نکل پیندا ہے، جمعہ پڑھن لی آ رہے ہیں، سبحان اللہ، جمعہ پڑھن لی کروں نکل پیندا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جس ٹائم شمس الہدا دے دروازے چ آندا ہے، شمس الہدا دے گیٹ دے اگے، ہر مسلماناں دی مسجد دے گیٹ دے اگے نورانی فرشتے رجسٹر لے کے کھڑے نے، انہیں مسجد چ دعا پڑھ کے پیر رکھیا ہے، انہیں دا نام لکھ لے ہے۔ اوہ فرشتیاں نو نام لکھوایا کرو، لیٹ آکے کتے اگلے بھی نہ کٹوا بیا کرو۔ فرشتہ نہ لکھی جاندہ ہے، فلانا تے فلانے دا پتر اے مسجد دے اندر جمعہ پڑھن لیا گیا ہے۔ نبی علیہ السلام دا فرمان ہے جن نے سب تو پہلا مسجد چے پیر رکھیا، اللہ انہا ثواب دیں گے جمعے ان دے راہ چے اونٹ پیا قربان کردہ ہے، انہا ثواب ملدہ ہے، انہا ثواب ملدہ ہے۔ ایمیں جمعے اونٹ قربان کر لیا سو، جڑا اس تو بعد آئے گا اللہ دے فرشتے اندہ بھی نام لکھ لیں گے، انہوں انہا ثواب ملنا ہے جمعے وچھا اللہ دے ناتے ذبح کر رہے، جڑا اس تو بعد آئے گا انہوں انہا ثواب ملنا ہے جمعے دو لمے لمے سنگا والا انہیں چھترا، بڑا سونا تے خوبصورت حدیث پاک اندر آیا ہے، دو لمے لمے سنگا والا چھترا انہیں خوبصورت اللہ دے ناچے قربان کیتے ہیں، جڑا اس تو بعد آئے گا انہوں انہا ثواب ملنا ہے جویں انہیں مرغی اللہ دے ناتے قربان کیتی ہے، جڑا اس تو بعد آئے گا انہوں انہا ثواب ملنا ہے جویں انڈا اللہ دے ناتے دے چھڑیا۔ انتظار کرو، ان کو مولوی بھی نواں کٹا نہ کھول دے بھی انڈے دی قربانی بھی ہوندی، اور ایک کسی نے کہہ دینا ان قریب انتظار کرو، کوئی نہ کوئی مولوی ضرور اٹھے گا، انہیں کہنا ہے بھی قربانی مرغی دی بھی کرو، حدیث جو مل دی انہال ثبوت دے گا، انتظار کرو۔ ان قریب کوئی نہ کوئی مفتی ضرور اٹھن والا ہے، انہیں کہنا ہے مرغی بھی جائے قربانی، حدیث جو ثابت۔ اللہ ساڑھے حال تیرے فرمات اچھی آمین کہے۔ نبی علیہ السلام نے فرمایا مسجد کے اندر آگئے انہوں قربانیاں دا ثواب، جس ٹائم آگے خطیب امام منبر تے بے جاندائیں، مؤذن اذان کہنے لگ پیندے آندے اللہ اکبر اللہ اکبر، اے فرشتے رجسٹر بند کر دیں دینے تے مومنہ دیاں صفاں چے آکے بے جان دینے، اور تسیں کلے نہیں بیٹھے،
تواڈے نال رحمت دے فرشتے بھی بیٹھے ہو فرشتے بیٹھے ہوئے نے ساڈا دل تسلیم کرے یا نہ کرے جن آکھیا ہوندا نائے محمد صلی اللہ علیہ وسلم ساڈا دل منے یا نہ منے ساڈی عقل تسلیم کرے یا نہ کرے اے تواڈے اندر رحمت دے فرشتے آئے بیٹھے نے نا آپ دا فرمان اے فرشتے نام لکھی جا رہے نہیں ایک روایت اندر بھی آندا ہے جنہ کوئی سفر کر کے آندا ہے اللہ پاک ایک ایک پیر دے بدلے 10 گناہ معاف کر دے جان گے اللہ پاک ایک ایک پیر دے بدلے اللہ 10 درجے بلند کر دے جان گے آجا جمعہ پڑھن لیں آ 10 ثواب کن آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینے میرا امتی آکے انہیں آکے جمعہ پڑھے سارا خطبہ سنے جمعہ پڑھ دیا انہیں ادھر ویکھیا نہیں اپنے پتر نو کدی ادھر کھچیا نہیں اے کدی ادھر ویکھی جاندا ہے کدی ادھر ویکھی جاندا ہے اے باہروں آیا کون ہے تے باہر گیا کون ہے اوے درود پاک پڑھن لگیاں اوے ساڈیاں زباناں نو تکلیف ہو جاندی گلاں کرن لگیاں اوے باہر ویکھن لگیاں سانو کوئی خیال نہیں آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ منبر تے کھڑے ہو کے جمعہ دا خطبہ ارشاد فرما رہے سن میری سرکار آپ سرکار سورہ ملک اے سورہ ملک نبی علیہ السلام اندی تلاوت فرما رہے سن نال نبی پاک اندی شان بیان فرما رہے سن صحابہ کرام اوہ شام کوٹیاں اونا لوکاں دی عظمت شان دے کیا کہنے جنہ میرے پاک محمد دے پیچھے اوہ مسجد نبوی اندر او جنہ آکے جمعے پڑے ہونگے آپ سرکار اپنے منبر دے کھڑے ہو کے جمعے دا خطبہ ارشاد فرما رہے سن نبی علیہ السلام دے ایک یار حضرت ابی بن کعب اوہ سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ اے کون ابی بن کعب او جڑا قرآن دا کاری انہوں ابی بن کعب آکھیا جاندہ ہے اے کون ابی بن کعب اور جنوں مسجد نبوی اندر بیٹھے اللہ دا پیغام تے اللہ دا سنیا ہے اللہ پاک دا آسمان تو پیغام آ گیا سی آپ سرکار نو حکم آ گیا سونیا اپنے ابی نو کہو کہ قرآن پڑھ کے سناوے اے کون ابی اے کاری قرآن ابی اے کون ابی اوے جنوں اعزاز حاصل نوجوان جن آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اے مسلح پاک تے کھڑیاں ہو کے جن نے پورا مہینہ اور نماز تراویاں پڑھائیاں دانا ہو بھئی بن کعب انہی شان تے عظمت والا ایک کاری قرآن اے کون ہو بھئی اے نبی علیہ السلام دا یار اے حضرت ابی بن کعب اے بھی سامنے بیٹھے سن آپ سرکار اے سورہ ملک پڑھ رہے سن اس ٹائم اوہ کیسا مندر ہوئے گا نا اور جدوں نبی علیہ السلام آپ سورہ ملک جمعے دے خطبے چے پڑھ رہے ہونگے نال نبی پاک اندی شان بیان کر رہے سن اور سجے منے بیٹھے ہیں حضرت ابو ذر غفاری اوہ قید رضی اللہ تعالیٰ عنہ انہیں ہاتھ دے نال اوہ شام گوٹیا سن لی تیان دے نال اوہ جمعے اندر بیٹھے ہیں اپنا موبائل کڑ کے میسج کی تی جان ہے اوہ جمعے اندر بیٹھے ہیں اوہ تیرا تیان پتہ نہیں کتھے چلا جان دیں اوہ پڑھنا جمعہ پہ ہیں اوہ کدی اس بار میں نے کدی سجے کدی کھبے منے میں نے اوہ پڑھنتے جمعہ دیں اوہ نظران تیریاں مولوی صاحب تے نہیں مولوی دا گلا کڑا جا کے کرنے سن لیتے آن دے نال
آپ سرکار منبر تے خطبہ ارشاد فرما رہے سن حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ این کر کے اشارہ کیتا حضرت ابی بن کعب نو اپنے ہاتھ دے نال اشارہ کیتا ہے زبان نال نہیں بولے ہاتھ نال اشارہ کیتا ہے حضرت ابی بن کعب اندے والے ویکھ کے فرمان لگے ہاتھ نال کی گل ہے انہیں آکھے حضرت انہیں ہاتھ نال ہی سمجھایا اللہ دے پاک پیغمبر دا یار حضرت ابی بن کعب اس حصہ نبی علیہ السلام والے ویکھن لگ پے جمعے تو بعد حضرت ابی بن کعب حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ دی باں پھڑ کے باہر لے گئے آکھن لگے سونے آج دے خطبہ جمعہ اندر آج سوائے نماز دیں آج تینوں ککھ نہیں ملے سوائے نماز دیں بس نماز پڑھیوں اوہی تینوں سوا ملے حضرت ابو ذر غفاری دیاں اکھاں چیاں سوا گئے آندھنے او بھئی یار اے گل کی کرن دے میں تے سرکار دے پیچھے جمعہ سارا خطبہ سنے تو آکھن دے سوائے نماز دے تینوں ککھ نہیں ملے حضرت ابی بن کعب آندھنے اللہ دی قسم میں سرکار کو آپ سنے نبی علیہ السلام دا فرمان جنہیں جمعے ویچ اشارے کسے من اشارے کیتے یا کسے نال فضول گل کر لیں جن دا جمعے دے نال تعلق نہیں آپ دا فرمان انہوں سوائے نماز دے ککھ نہیں ملنا حضرت ابی بن کعب نے حضرت ابو ذر غفاری دی باں پھڑ کے نبی علیہ السلام کو لے آندا آکے آندے نے سونیاں اے تواڈے یار نے اے حرکت کی تھی آپ فرمان لگے میرا ابو ذر سن لیں جے تو جمعے وچ انہوں واقعی اشارے کیتے نے تیرا جمعے دا خطبہ ضائع ہو گیا تے کلی نماز دا ہی ثواب ملے ساڈا ایتھے کی حال ہے کئی بندے تے جمعے والے دن فریش ہو کے نیند پوری کر دے نیند یہ فلاں مسجد اے سی لگے نرمان نہ سونے اللہ کئیاں دے بچے نال آ جان کدی ادھروں کھچ چولی جے با آئی نو چھیڑ آئی نو ٹور ادھر نو ٹور سرکار دے یار نے اشارہ کیتا ہے ہاتھ نال سرکار نے فرمایا تیرا جمعہ ہی برباد ہو گئے اللہ اللہ ساڑھے حال تیرے ہیں فرما بھائی بن کعب کہنے لگے تو میں نے اشارہ کیتا کی سی سوال دے پیدا ہوندہ نا اشارہ کیتا کیوں سی کی لوڑ بیگ ہم گل تیان نہ سننے والی اشارہ کیتا کیوں سی اللہ کہنے لگے بھائی تم قرآن دا کاری ہیں میں تینوں اپنے آپ تو ترجیح دیں دے ہیں پچھن اے لگا سنگ سورہ ملک دا شان نزول کی پوچھنا بھی بس ہے اللہ سرکار نے فرمایا جمعہ برباد ہو گیا ساڑھا کی حال ہے اللہ ساڑھے حال تیرے ہیں فرما اللہ سنو صحیح سنت مطابق جمعہ پڑھن دی توفیق عطا فرما نبی علیہ السلام نے فرمایا بندہ جمعہ پڑھ دے مکمل خطبہ سن دے مکمل خطبہ اللہ خطبہ سنیا کرو دل لگا کے چاہے مولوی صاحب دی گل سمجھ آوے یا نہ آوے انشاءاللہ ثواب ضرور مل جائے گا انشاءاللہ تے کہہ دے ہو چاہے سمجھ آوے یا نہ پر ثواب ضرور مل جائے گا نبی علیہ السلام نے فرمایا توجہ نال تیان نال مولوی دیاں کھانتی اکھاں پا کے بیندائے ویکھی جاندہ مولوی ساولے جمعہ پڑھ دین سوندہ بھی نہیں ٹو نہیں لاندہ گوڑے نہیں پڑھ دا کدی بارتے کدی اندر کھبے سجے منے ویندہ کوئی نہیں نیک نجدی دینال جمعہ پڑھ لیندہ ہے جے ٹھانڈ نہ پوے سرکار دا فرمان سن کے اللہ دی قسم پھر کہہ دینا اپنے دل دے برتن سیدھے کر کے شمس الہدا اندر آیا کرو آپ سرکار دا فرمان سنان لگا اے جوتی پان لگا اے جمعے تو بعد جوتی پا لئی سن
اے جڑا گیڑ لنگ کے آیا شمس الہدا دا اوہ دروازے چوں جان لگا اے اتوں آواز آندی اے 7 دناں دے گناہ تیرے معاف کر دیتے نے 7 دناں دے گناہ اج تیرے معاف کر دیتے ہی سونیاں ایک سرکار دی اور بھی حدیث سنا دیاں ٹھنڈ پہ جائے گی اللہ دی قسم سرکار نے فرمایا 3 قسم دے جمعہ پڑھن والے 3 قسم دے لوگ 3 قسم دے لوگ نے جمعہ پڑھن والے 3 قسم دے لوگ سونے نبی آج جمعہ تے سارے پڑھن لائے بیٹھے نے اے 3 قسماں کیوں بیان کی دیاں جے سن لو پھر تیان نال آپ سرکار دا فرمانے پہلی قسم دے او لوگ نبی علیہ السلام نے فرمایا جنہ دا خطبہ سنن دا ذہن نہیں بس نماز ہی پڑھنا جاندے نے جمعے دی اے میں پج کے آ کے نماز ہی پڑھ دے نے جمعے دی آپ سرکار دا فرمانے میری امت دے پہلے قسم دے لوگ جنہ پج کے آکے جماعت دے نال نماز پڑھی آپ سرکار دا فرمان نہ ہوئے تے ذمہ دار میں نو اس کتاب دے اتار والے دی قسم میرے پاک محمد دی زبان چوں نکلے بول سنا لگا وام آپ فرمان لگے اللہ پاک نو دے جمعے دی پرواہی کوئی نہیں ان دے آن دی اللہ نو پرواہ کوئی نہیں او جنہیں پاج کے آکے نماز پڑھ لیں تے دوسرا بندہ آج سن لو تے آن دے نال او دوسرا بندہ نبی علیہ السلام دا فرمانے جندہ زین ہوندہ میں مسجد اندر جانا ہے جا کے میں کاری صاحب کو مسئلے سن کے میں مولوی صاحب کو مسئلے سن کے اللہ کو ثواب لینا ہے نبی علیہ السلام دا فرمانے اے ٹائم نالا اے سارا خطبہ سن دے سارا جمعہ پڑھ دے جماعت نال نماز پڑھ کے نبی علیہ السلام دا فرمانے اے کربلے جا رہے ہوں دے او تو آواز آندی اور جس ٹائم دا مسیحتے آیا ہے جنی دیر مسجد دے اندر بیٹھا رہے ہیں ہون تک اوہ میرے بندے جڑی بھی دعا دل چیکی تیوں میں اللہ نے قبول فرما لئی اگلی قسم دا بندہ کون ہے سن لو پھر تیان نال آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمانے جڑا میرا امتی جمعے دی اذان تو پہلا اللہ سانو میں آمن دی توفیق دے جمعے دی اذان تو پہلا حالے مسجد چی اذان نہ نہیں ہوئیاں اے پہلوں ہی آکے مسجد دی اندر بہ گئے انہیں پہلی صاف مل لیں حافظ عبدالرحمن صاحب سن لے پیاریاں سرکار دا فرمان سنا دیاں آپ دا فرمان پہلی صاف دے اندر اے جمعے تو پہلے آگئے انہیں آکے اذان مسجد دی اندر سن لیں مسیحتے بہ کے انہیں اذان سن لیں اذان سن تو بعد انہیں دل آکے خطبہ سنے آپ سرکار دا فرمان سنان لگا نبی علیہ السلام نے فرمایا ہے او تو آواز آئے گی جرا پہلے پاج کے جماعت نہ رلیا سی اوندہ میں جمعہ قبول نہیں کیتا تے جنہیں آکے خطبے دے دوران دے اندر آکے جمعہ پڑھ لیا اذان تو بعد میں چاہاں تے انہوں کچھ دیاں میں چاہاں تے نہ دیاں ان تو ٹائم تو پہلے آگے آکے مسجد دے اندر بہ کے اذانہ سنیائیں اللہ دے کرچے بہ کے ٹائم دیتائی انتظار کرن دیں دو خطبہ شروع ہوئیں او تو وعدان دی او پہلے آنوں تے ایک ہفتے دے گناہ معاف کرنے نے تیرے 10 دنہ دے گناہ معاف کر دیتے نے 10 دنہ دے گناہ میں تیرے 3 دن دے زیادہ گناہ معاف کر دیتے نہیں کیونکہ تو پہلی اذان تو پہلے آگے اللہ دا واسطہ دے کے کہن لگا اے کاروبار اے بند کر دے جمعے تو پہلا دکان نہ کھولیا کر اوے توکل اللہ تے کر لے اللہ جان دے بھروسہ اللہ تے کر لیں اگر تو جمعے والے دن اپنے آپ نو تیار کر لیں گا آج میں جمعہ پڑھ
پڑھنا صبح دی نماز تو لے کے تیاری کردا رہے گا آ تینوں سرکار دن آج ایسے ایسے فرامین سنا دیاں آج تیرے دل تے ٹھنڈ پیندی جائے گی اللہ دی قسم اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمان جڑا میرا امتی ہر جمعے والے دن اے سورہ کہف 15ویں سپارے دے اندر اے سورۃ الکہف ہر میرا امتی پڑھ لیندا اللہ سانو پڑھن دی توفیق دے چھڈے اوے جمعے والے دن اسی سوتیاں ہی ٹائم گزار دینے ہاں اوے جمعے والے دن اسی دکاناں تے ٹائم گزار دینے ہاں سرکار دا فرمان جس میرے امتی نے جمعے والے دن اے سورہ کہف اے مکمل پڑھ لئی اللہ پاک جے انہیں مسیح تے بہ کے پڑھ لیں آگے جمعے تو پہلا مسیح تے بہ کے پڑھ لیں اور سونے نبی انہوں کی شان ملے گی سن تیان دے نال سرکار نے فرمایا اس بندے تو لاکیں اور خانہ کعبہ تک جنہ درمیان چے فیصلہ اللہ سارا نور نالی پھر دیں گے جتھے بندہ بیٹھا ہے شمس الہدا دے اندر یہ ٹائم تو پہلے آکے مسیح سے آکے شمس الہدا چے بہ گئے اڑی کنڈے ہے نال سورہ کہف پڑھی جاندے انہیں سورہ کہف مکمل کر لیں اے شمس الہدا دن اب پہلی صف تو لے کے بیت اللہ تک جنہ درمیان چے خلائیں اللہ اندے واتے سارا نور نال پر دیں گے اگلی نبی علیہ السلام دن اگلی حدیث سن لیتے آنال آپ سرکار دا فرمان جس میرے امتی نے جمعے والے دن اے سورہ کہف جمعے دی رات پڑھ لیں جمعے دی رات اے سورہ کہف پڑھ لیں دے اللہ پاک اے بندہ قبر چوں باہر آئے گا نا اندے سامنے نور دیاں لیٹاں اللہ بنا دے گا نور دیاں چمکاں وج رہیاں ہون گیاں اے نور دے پیچھے پیچھے جا رہا ہے نا اور سونا نبی آئے بندے کون نہیں آج 50,000 دا سال دا دے نہیں آج تے ماں پتر نو ویکھ دی نہیں آج تے پرا نو ویکھ کے نسی جاندے آج اندے سامنے آج نور دیاں لیٹاں کیوں لگ گئیاں محشر دے میدان تے جان تک اتوں آواز آئے گی جمعے والے دن سورہ کہف پڑھ کردہ سی آغلی نبی علیہ السلام دی حدیث سن لے اوہ باز ایڈے بد نصیب اوہ سڑیاں مقدرہ والے اوہ سڑیاں نصیباں والے اے جمعے والے دن میں گانا سنن تو بعد نہیں آندے اے جمعے والے دن میں اونا حاجیاں نمازیاں دے کران دے وچوں اوہ موسیقی دیاں آوازاں آ رہیاں اوہ ساڑیاں گڑیاں کاراں وچوں اوہ گانیاں دیاں آوازاں آ رہیاں اوہ ساڑیاں کناں دے وچ گانیاں دیاں آوازاں آ رہیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمان جڑا میرا امتی جمعے والے دن میری ذات کثرت دے نال میری ذات کثرت دے نال میری ذات کثرت دے نال درود پاک پڑھ دیں اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید سرکار نے فرمایا جنہیں کثرت دے نال درود پاک پڑھ لیا جنت میرا ہونا ہی قریب ہوئے گا جنہیں زیادہ درود پاک پڑھ لے جنت دے اندر اندیاں کوٹھیاں میرے قریب قریب ہون گیاں جنہیں زیادہ درود پاک پڑھ لیا حدیث دا راوی آندہ اللہ دی قسم میں سرکار دے کولوں آپ سنے ہیں نبی علیہ السلام فرما رہے سنن آپ دا فرمان ہے جس میرے امتی جمعے والے دن کثرت دے نال اوے کثرت دے نال میرے تے درود پاک پڑھ لیا میرے تک اللہ دا درود پاک مدینے چے پہنچا دیں گے
اور ٹھانڈ پہ جائے جملہ سن کے سرکار دا یار آندہ سونے اور قبرہ تے درود پاک میں جائے گا آپ فرمان لگے ہوں پوچھن والے آؤ اللہ نے انبیاء دے وجود تے اللہ نے مٹی نو حرام کیتا ہے انبیاء دے وجود نو مٹی نہیں کھا سکتی ہوں سونے جس میرے امتی نے سن لے تے آن دے نال آپ دا فرمان تینوں سنا جاواں جے کسے فتوہ لانا تے لا دے مینوں کوئی پرواہ نہیں آپ سرکار دا فرمان سنا جاواں نبی علیہ السلام دا فرمان جن نے 7 دن پورا ہفتہ میری ذات درود پاک پڑھ لیا اوہ ہفتہ اتوار سوموار منگل بدھ جمعرات جمعہ ادھروں جمعے دی شام ہو جاندی نبی علیہ السلام دا فرمان جن نے پورا ہفتہ میرے تے زیادہ درود پاک پڑھیا اللہ مینوں دس دینا ہی سونیا تیرا امتی انہیں زیادہ درود پڑھیا اللہ مینوں دس دینا میرے امتی دانا لے کے اس واسطے اور جنہ بھی ہو سکے سرکار تے درود پاک پڑھیا کرو اے بھی جمعے دی فضیلت کہ جمعے والے دن سرکار دا فرمان اللہ پاک میرے تے درود پاک میری امت دا میرے تے پہنچا دیندے آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک روایت آندیں جمعے والے دن 12 کڑیاں بولو کنیاں لیکن بعض علماء نے آکھا کہ حدیث سندن کمزور ہے بہرحال 12 ایک روایت آندہ ایک کڑی آندی ایک کڑی آندی جمعے والے دن سرکار دا فرمان جڑا بھی بندہ منہ جو جملہ بول دے اللہ قبول فرما لیں اور اندے تے بعد مفسرین نے اندے بارے لکھیا ہے کہ وہ کڑی آندھی کی دو جویں لیلۃ القدر دے بارے نا کہ پتہ نہیں کی رات ہے یا 23 25 27 29 اسے طرح اللہ سبحانہ ہو دسیا نہیں کہ وہ کڑی کی دوں یہ آکھا کہ لبو ہے جمعے والے دینی صبح دی نماز تو لے کے نا شام دی اذان تک او کڑی آندی سرکار دا یار آندہ محبوبان او کڑی آوے تے کی منگیے آپ سرکار دا فرمانے ایک حرام شے تو علاوہ اے میں تو آواز آندی میرے بندے بول جو بولیں گا دعا قبول فرما لواں گا اللہ جاندہ ایک حرام چیز تو علاوہ نجائز تو اللہ کو جو بھی منگو گے اس کڑی اللہ دعا موڑے گا اللہ دعا موڑے گا اور جمعہ دن کڑی آندی جو جمعہ لے دن نبی علیہ السلام دا فرمان مفسرین لکھے آمنہ دلال دا فرمان جس ٹائم آگے خطیب امام منبر دے بے جاندے ہیں الحمدللہ نحمدہو الحمدللہ نحمدہو اللہ جاندہ صاحب میں حیران ہاں میں تو جمعہ پڑھا آگے نہ جا رہا سی حالے میں ٹھیک مڑ نہیں پہنچیا کچھ میں نے ٹیلی فون پڑھ گیا حافظ صاحب ایک بندہ آندہ ہے کہ حافظ انہوں نے خطبہ غلط پڑھ دا ہے میں کہا جی بالکل ٹھیک یہ خطبہ ہی غلط پڑھ دا چلو یار میں غلطی پڑھ دا سی جان چھڑو آندے کیجئے ہوں لینا کیجئے میرے کو کٹنا کیجئے دے اللہ ساڑھے حال تیرے فرما سرکار دا فرمانے بندہ سامنے بیٹھے خطیب امام منبر تے بے جاندہ اس وقتوں لگ کے نماز سلام پھرن تک کھڑی آندی کہو سبحان اللہ ایک روایت جی آندہ نبی علیہ السلام دا فرمانے عصر دی نماز تو لے کے شام دی نماز تک سمجھا رہی کہ نہیں آ رہی
عصر دی نماز تو لے کے شام دی نماز تک او کھڑی آندی جے ضرور آندی جے ضرور آندی جے اللہ سانو منگن دی توفیق دے چھڑے کڑی آندی ہے ضرور آندی جن نے آکھیا او کونے وما ینطق عن الہوی ان دے لباں تیرا بول دسی جن نے آکھیا نا او کون ہے ان دے لباں او تیرا بول دسیم او جدوں رب بولاوے سونا بول دسیم او تیرا رحمتاں موتی رول دسیم ان دا بولنا رب دا قرآن آیا سرکار آندے نے جمعے آلے دن آپ سرکار دی اگلی حدیث سنا دیں آپ دا فرمانے جس ٹائم خطیب امام منبر دے بہ جائے اس ٹائم تو لے کے شام دی اذان تک او کڑی تلاش کرو ایک روایت آندے عصر تو لے کے شام تک او کھڑی تلاش کرو او شام کوٹیاں اے ٹائم ہونے عصر تو بعد او تری زبان تے جملہ ہوئے استغفر اللہ اللہ جان دے 90 سالہ دے گناہ معاف ہو جان گئی او کھڑی ادھروں آگی ہوئے تو آکھی اللہ سونے اے شام کوٹ دی ساری زمین دا مالک مینوں بنا دیں جے رب محمد دی قسم جے کتے او کھڑیاں آ گئیاں ہویاں اللہ بنا سکدا ہی میرا اللہ قادر جے تو آکھے مالکا مینوں شفا دے دیں او دنیا دے ڈاکٹر جواب دے دیں او آسمان والا تے کدی جواب نہیں دے سکدا نا جے کہ او کڑیاں آ جان آکھے مالکا مینوں شفا دے دیں اللہ ضرور شفاواں عطا فرما دیں گے او تلاش کرو او کھڑیاں دی ضرور آندی نبی علیہ السلام دا فرمان آپ سرکار دی اگلی حدیث بھی سن لو نبی علیہ السلام دا فرمان آپ سرکار دا فرمان سن لو تے آندے نال آپ نے فرمایا تیناں بندیاں تے اے جمعہ فرض نہیں اے تیناں بندیاں تے جمعہ نہیں فرض اوہ سونے نبی آؤ کڑے کڑے بندے آپ دا فرمان اوہ سب تو پہلا غلام اے غلام اے کسے دی غلامی کر دے او جمعہ پڑھنی آن دیندہ اندے تے کوئی گناہ نہیں اے جمعہ نامی پڑھے گا تے اللہ انہوں معاف فرما دے گا اس تو بعد میرے سرکار دا فرمان اے نبالغ بچیاں تے جمعہ فرض کوئی نہیں اے جمعہ نامی پڑھن اللہ نے نانو معاف کر دینا جے بندہ بالغ ہوئے صحت مند ہوئے اے جمعہ دی آزان ہوئی اے اپنے کر سوتا پہ ہے ادھروں جمعہ مکمل ہو گئے او تو آزان دی میں تیرے دل تے کالا نشان لا دیتا ہی او تیرا دل کالا کر دیتا ہی سونے او جمعہ پڑھنا جا آمنہ دلال دا فرمانے ادھروں قرآن بھی آکھی جان دیں ایزانو دیا لسالہ اللہ دے کی دعا زانوے پاج کے مسیحتے آج نبی آئی تو بعد جمعہ ٹائم نہ پڑھنا ہے کرو ٹائم نے وفا نہیں کی تھی وآخر دعوانا الحمدللہ رب العالمین